تیرا وج پانی منگے تھے میں خون نہ دے سنو جی سنو تھے میں خون نہ دے گھیڑا جی کردہ سونیا جی کردہ تینوں سمین بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا جی کردہ کملی والیا جی کردہ تینوں سمین بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا ہر میاں صاحب آندے نے دکھیے دی گلی اللہ تو اتھرو قبول کر لے گل عشق دیئے کیاں چول لے کے ڈر جانا کسی نے محمد دی خیرات لے کے ڈر جانا ہے ایتھے میاں صاحب دی روح تڑپی ہے کھڑی دا تاجدار تڑپی ہے پسرور آلیو میاں صاحب آندے نے دکھیے دی گلے ہے دکھی یا جانے سارے براق خوشیاں پہ منا دینے ساریاں براقاں دی چہریاں تے خوشیاں نے ایک پیا روندہ رو رو کے آندہ دکھیے دی گلے ہے دکھی یا جانے تے سکھیے نو کی خبرہاں سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی بندہ خاموش نہ روے جنہیں مسجد اندر تشریف فرماؤ باواز بلند محبت نال عشق نہ دروشی پڑھ دو الصلاة والسلام علیکہ یا وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ و اصحابکہ یا حبیب اللہ بلغ العلا بی کمالہ کشفت تجا بی جمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا حضرات ذی وقار آج دی سالانہ محفل میلاد مصطفیٰ آپ دی مسجد اندر انعقاد پذیر حضور دے معراج شریف دے حوالے دے نال جنہ دوستاں نے اس بزم نو سجایا جڑے آ کے اس بزم دے اندر بیٹھے عشاء دی نماز تو لے کے ہون تک جنہیں تشریف فرماؤ اللہ صاحب دا بیٹھنا قبول فرمائے ماشاءاللہ اس پروگرام دی زیر سرپرستی زیر صدارت خطیب اہل سنت استاذ الحفاظ حضرت علامہ مولانا عقیل احمد ظہیر صاحب محتمم جامعہ نعیمیہ آوی تشریف فرمانے زیر نگرانی مرزا مقصود صاحب تشریف فرمانے ماشاءاللہ اس مسجد خطیب قاری محمد افضل قادری صاحب تشریف فرمانے خصوصی تعاون جنہ لوگاں نے کیتا ہے محفل سجائی میاں عثمان عاشق صاحب عاشق بوٹ ہاؤس والے تشریف فرمانے بھائی احسان ایوب صاحب بڑی محبت فرماندے نے اللہ انہاں دی محبت نو سلامتی رکھے
بھائی فرقان صاحب، محمد عرفان صاحب، محمد فیصل صاحب اور بھی جن بھائی نے اللہ پاک صاحب دی محنت نو کاوش نو اپنی پاک بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے۔ حضرات جی وقار عشاء دی نماز تو لے کے تسی ہون تک تشریف فرماؤ، دو چار باتاں میں حضور دے معراج دے حوالے نال کرنیاں نے، کوئی لمحہ چوڑا نہیں تو انہوں بٹھانا، تسی محبت نال عشق نال پریت نہ بے آجے۔ اللہ تھوڑا بیٹھنا قبول فرمائے گا، اللہ ساڑا پڑھنا قبول فرمائے گا۔ کیوں اس محفل دے ویسے تے بہت زیادہ فائدے نے، اور دو فائدے بہت زیادہ اے نے کہ ایک تے محفل مسجد اندر ہو رہی ہے۔ توجہ فرماؤ جی مہربانی، بزرگ جتھے جتھے بیٹھے نے بیٹھے رہن، میں کسی نو نہیں کہاں گا اٹھ کے اگے آ جاؤ پیچھے آ جاؤ، صرف بچیاں دے وال توجہ تھوڑی کرے، انہوں نے خاموشی نال بٹھائے ہو تے اللہ پاک تھوڑا بیٹھنا قبول فرما لوے۔ بابا جی ایک تے فائدہ یہ کہ اللہ دی کار محفل ہو رہی ہے، مسجد اندر ہو رہی ہے، اور دوسرا فائدہ ہے کہ اس محفل دے اندر علماء تشریف فرمائے۔ علامہ صاحب بہت عظیم ہستی نے، اللہ پاک انہوں نے مزید بلندیاں اور برکتاں عطا فرمائے، انہوں نے مدرسے دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ میں ایک آہکر جا بندہ، ناقص جا بندہ ہاں، انشاءاللہ جڑی دل گل کرانگا، دلوں کرانگا تو تھوڑے دل تک پہنچے گی۔ محفلہ سجان دا مقصد بابا جی ہندا ہے کہ بندے نو کسے نو کوئی چیز دا علم آ جائے، بندہ او دے تے عمل کر جائے تے بندے دی زندگی بہتر ہو جائے۔ جیڑے بندے سیالکوٹ گئے نے، سیالکوٹ دا اکثر توڑا آن جان لگا رہندا ہے، جملے سماعت کرے ہو۔ بابا جی سیالکوٹ دے اندر ایک روڈ ہے جنہوں خادم علی روڈ کیا جاندہ ہے، جیڑے جان دے ہو بولے ذرا، خادم علی روڈ۔ محفل تو پہلے ایک ضروری گل سن لو، پھر انشاءاللہ مینوں پتہ لگ جائے گا میں پڑھنا کیویں میں تانوں پتہ لگ جائے گا ساں بیٹھ کے سننا کیویں۔ وہ خادم علی روڈ بھی کسے فقیر دے نام تے رکھیا گیا ہے، کسے درویش دے نام تے۔ اسے خادم علی روڈ تے ایک فقیر دا مزار ہے جنہوں رومی اثر کیا جاندہ ہے، جملے سماعت کرے ہو جی، رومی اثر۔ اور علماء فرماندے نے کہ ڈاکٹر علامہ اقبال تو بعد درجہ اس بندے دے، جدو میں نہ لینا تو سامنے ہر گل کھل جانی۔ جملے سماعت کرے ہو بابا جی، اج کچھ لے کے تو جائیے انجی نہیں جویں بیٹھے ہیں اور لنگر لے کے چول کھا کے ٹر جائیے، نہیں کوئی گل پلے پہ جائے۔ اتھے ایک درویش کلندر اور عالم دا اور فقیر دا مزار ہے، اس فقیر دا نام ہے حکیم عبدالحی صاحب رحمت اللہ علیہ، جنہیں اندر بیٹھے ہو تسی تقریباً 95% لوگ انہوں نے جان دے ہوں گے، اور خاص کر کے بزرگ لوگ۔ حکیم عبدالحی صاحب رحمت اللہ علیہ جنہاں رومی اثر کیا جاندہ ہے۔ بابا جی ایک دن مریدان دے وچ بیٹھے تے بڑے بریک نفیس انسان سن، بڑیاں بریک گلاں کردے سن۔ ہون تے وہ بندے بھی نہیں رہے تو سنن والے بھی نہیں رہے، جڑی گل حقیقت ہے تے نہ ہی وہ گلاں کرن والے رہے نے۔ آپ ایک دن نہ انجی آستانے تے تشریف فرما سن، مرید اگے بیٹھے سن، بابا جی جملے سماعت کرے ہو، آپ موج وچ آئے تے آپ فرمان لگے بیلیو تو انہوں کو گل نہ سنائیے۔ اب ویکھو جی جٹکا جے انداز پنجابی جا بالکل سادہ جے انداز، جیڑا بچے نے بھی سمجھ آوے تے بابے نے بھی سمجھ آوے، فقیر کہہ کے دیا او بیلیو تو انہوں کو گل نہ سنائیے۔ بابا جی مرید اگے بیٹھے سنو نہ ہاتھ جوڑ لو، نہ کہ حضور اسی تے بیٹھی اس واسطے ہیں کہ تواڈے لباں تو کوئی الفاظ نکلن تے ساڈے دل تے اثر کر جائے۔ بڑی مہربانی ہن جا کے بیا جی گل سنن والی جی، فائدہ ہوے گا بابا جی گل سن کے۔ اسی تے اسے واسطے بیٹھے ہیں حضور تسی کوئی بولو تے ساڈے دلاں تے گل نقش ہو جائے۔ مسرور والے گل سنو، فقیر نے جملہ کیڑا بولیا، گل بڑی وڈی ہے، ساری محفل نوں چھڈو، اے گل بندہ جے پلے بن کے لے جائے گا تے اے کافی ہوئے گی میرے نظریے دے مطابق، میرے عقیدے دے مطابق۔ حکیم عبدالحی صاحب فرمان لگے بیلیو گالے وے اساں ویکھیا ہے کہ کچھ بندے ایسے ہوندے نے جیڑے محفل وچ موجود ہو کے بھی موجود نہیں ہوندے۔ گل سمجھو جی مہربانی، میں شعر بھی تھوڑے بہتے پڑھ لینا، تھوڑی بہتی سور بھی چنگی ماڑی لا لی دی ہے، لیکن گل مقصد ہی ہوئے نا تو دا فائدہ ہوندہ ہے، کسے نو سمجھ وچ آ جائے۔
اے درویش فقیر دے جملے سجے کہن لگے کچھ بندے اساں ویکھے نے ایسے ہوندے نے جڑے محفل وچ موجود ہو کے موجود بولو بولو موجود گل تے بڑی بریک سی ہر بندے نو سمجھ ایویں تے نہیں سی نہ ہونی قبلہ جدو حکیم صاحب نے گل کیتی نہ تے سجے پاسے علامہ صاحب بیٹھے سن مولوی صاحب انہاں کول گل ہضم نہ ہوئی اٹھ کے کھڑے ہو گئے آکھن لگے حضور گل دی سمجھ نہیں آئی تسی کہا کہ کچھ لوگ ایسے ہوندے نے جڑے محفل وچ آ کے بھی وچ آئے ہائے ہائے گل سنیو مہربانی ساری زندگی فائدہ دے گی گل اپنے دل دی تختی تے لے کے لے جائے پسرور والے حضور تسی آکھیا بندے محفل وچ آ کے بھی محفل وچ نہیں ہوندے موجود ہو کے بھی موجود نہیں ہوندے ہاتھ بن کے عرض کیتی مولوی صاحب آکھن لگے حضور محفل وچ تے ہوندا ہی ہوے جڑا موجود ہوے ہن پوری گل سنی جے توجہ نال محفل وچ تے ہوندا ہی ہوے ہن تسی سارے محفل وچ بیٹھے ہو موجود نہیں بولو موجود ہو بیٹھے ہو نا حاضر ہو نا تشریف فرما ہوئے ہو نا مولوی صاحب نے آکھیا حضور مینوں سمجھ نہیں آئی تسی کیا بندے محفل وچ موجود ہو کے موجود نہیں ہوندے حکیم صاحب مسکرا کے نا آندے نے مولوی جی جے غصہ نہ کرو تے اگلی گل کراں جی حضور کرو آپ مسکرا کے فرمان لگے مینوں اے بھی پتہ سی سوال بھی تساں ہی کرنا ہائے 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 جنوں سمجھ لگی ہو بولے فقیر دے سامنے کیڑا بولے درویش دے سامنے کیڑا بولے علماء فرماندے نے کہ جدو فقیر دی محفل وچ بیٹھے ہوگو نا ولی دی محفل وچ تے پھر اپنا دل سنبھال کے بیا کر کی سنبھال کے بابا جی ولی دی نگاہ دل تے ہوندی بندہ سوچدا ہوندا ہے تے ولی دے دماغ وچ گل چلدی ہوندی ہے بندہ کی پہ سوچدا ہے تے فرماندے نے جدو علماء دی محفل وچ بیٹھے ہوگو تو پھر زبان سنبھال کے بیا کرو کوئی ایسا جملہ توڑی زبان تو نہ صادر ہو جائے بابا جی جملے سنے ہو ولی یہ کامل دی گل بڑی وڈی جی اللہ دی قسم ویڈیو بن رہی میں ذمہ دار اپنی گل دا حکیم صاحب آکھن لگے مولوی صاحب میں نے بھی پتا سی اگوں تساں ہی سوال کرنا ہے مولوی صاحب عرض کیتی حضور نہیں یہ مقصد نہیں میں کہا ذرا ونڈ ہو جائے تشریح ہو جائے گل دی گل کھل جائے تے پھر حکیم صاحب نے کیسی گل کھولی بابا جی کیسی ونڈ کیتی جملے سنے ہو پسرور والے حکیم صاحب فقیر درویش بولنے لگے آکھن لگے مولوی جی گل ہے وے تسی تے محفل دی گل کر دے ہو نا اساں بندے ویکھے نے جملے سماعت کرے ہو مہربانی کر کے فقیر دے جملے جے آپ فرمان لگے اساں بندے ویکھے نے کہ بندے محفل دے گل بعد وچ دی ہے نا اساں ایسے بندے ویکھے نے نماز وچ ہو کے نماز وچ نہیں ہوندے نماز وچ ہو کے نماز وچ ہن سامنے تساں بٹھا دیتے نے بچے دے مخاطب ہوئے خطیب ہوندا بندیاں نال سیاںیاں نال تے اس واسطے ہن میرے وال توجہ فرمائے جے گل ذرا توجہ نہ سماعت کریا جے اگر سامنے آؤں تسی ودا ذرا مہربانی کرو آ جاؤ تم سامنے اے میں نظر تے آؤ نا یار کتے کتے بیٹھے اللہ تانوں سلامت رکھے جی حکیم صاحب فرمان لگے وی تسی محفل دی گل کردے ہو اسی بندے ایسے ویکھے نے جڑے نماز وچ ہو کے بھی نماز وچ حکیم صاحب فرماندے نے بیلیو بندے ایسے بھی ہوندے نے پہلی صف وچ کھلوتے ہوندے نے تے امام دے پیچھے تکبیر پڑھی ہوندی ہے اذان آکھی ہوندی ہے تے امام دے بالکل پیچھے کھلو کے ہاتھ بننے ہوندے نے تے امام الحمدللہ پڑھدا ہوندا ہے تے انہاں دا دھیان ڈیرے تے ہوندا ہے بابا جی گل حسن علی نہیں گل ڈونگی ہے ہر بندے نو سمجھ نہیں نہ ہونی میں تاں واسطے فقیران دی گل ہر بندے نو سمجھ بندے امام دے پیچھے کھلو کے اذان کہہ کے تکبیر پڑھ کے الحمدللہ امام اوتھے قرات کردا ہوندا ہے تے بندے پیچھے سوچ دے ہوندے نے میں دکان نو تالا لایا پتہ نہیں کنے گاہک واپس ٹور گئے ہون گے میں کلیاں ہی پڑھ لیندا تے چنگا سی امام صاحب دی قرات لمبی ہو گئی پتہ نہیں ہن سلام پھیرن کہ نہ تے دو بندے تے میرے سامنے ٹور کے نے تالا ویکھ کے تے مگروں پتہ نہیں کنے ٹور گئے ہون گے کچھ بندے ایسے ہون گے جڑے آکھن گے مہمان بھی آئے نے مولوی صاحب نماز نہیں چھڈ دے مینوں ایمانداری نہ دسیو پسرور والےو بندے اس طرح ہوندے نے کہ نہیں ہوندے نماز وچ ہو کے خیال کسے دا ڈیرے ہوندا ہے نماز وچ ہو کے خیال کسے دا دکان تے ہوندا ہے نماز وچ ہو کے خیال کسے دا رشتہ دار مہمان نال ہوندا ہے فرمایا مولوی جی تسی تے محفل دی گل کردے ہو او بندے امام دے پیچھے کھلو کے امام پیچھے نہیں ہوندے بندیاں دے دھیان ڈیریاں تے ہوندے نے مولوی صاحب نے سر قدماں تے سٹ کے نہ اسے ویلے چنگا سی نہ سمجھ گیا حضور اے ونڈ کرو پھر حضور کیڑا محفل وچ موجود ہوندا ہے کیڑا نماز وچ موجود ہوندا ہے حکیم صاحب فرمان لگے چلیو گل اے وے محفل وچ موجود ہوندا ہے جدی توجہ گل کرن والے ہول وال ہوے تے دل مدینے والے نہ جڑیا ہوے سمجھ آئی جے گل جدا دل حضور دے نال جڑیا ہوے
انہاں محفلاں چوں غازی علم دین بنے نے، انہاں محفلاں چوں غازی ممتاز حسین ورگے بنے نے۔ اے محفل عام محفلہ نہیں کہ محفل ہوئی تو سن کے ٹر گئے، ایتھوں بابا جی لے کے ہو جاندا ہے مدینے والا بھی نیت ویندا جے تے عرشاں والا بھی نیت ویندا جے کہ بندہ کس نیت نال بیٹھا ہے، بندہ کس ارادے نال بیٹھا ہے۔ نیت جیڑی ہے نا او ہوے نا سونیا میں تیرے ذکر وچ آ گیا تے خالی نہ موڑی، انج ہو ہی نہیں سکتا کہ بندہ محفل چوں خالی ٹر جائے۔ حضور دے در تے دشمن خالی نہیں گئے، اسی تے پھر بھی اپنے ہیں، اسی تے پھر بھی اپنے ہیں، حضور دے امتی ہیں۔ آؤ بابا جی گل ضروری سی، ہن اپنے اپنے گریبان چ جھانک لے ہو کہ اسی کس طرح بیٹھے ہیں، ساری توجہ کدھر ہے۔ پھر ہر بندہ بابا جی پھر اس معیار تے پہنچ جائے گا۔ میں اللہ دا قرآن 15واں سپارہ سورۃ بنی اسرائیل دی پہلی آیت کریمہ دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کیتا سی۔ معراج دا موضوع ہے، دو چار باتاں ضروری کرنیاں نے، جملے سماعت فرمایو۔ اللہ قرآن اندر اعلان فرما رہا ہے سبحان الذی اسرا۔ تسی پہلے سبحان تے غور کرو نا، سبحان اللذی، اللذی اس میں اشارہ ہے، تو اس میں اشارہ کدے والو ہو رہا سبحان دی طرف۔ سبحان کون ہے؟ اسی آنے سبحان اللہ، یہ مطلب ہے اللہ، بولو سارے اللہ، جے پاک تے بولنا چاہیے نا۔ کسے دا ابا چودھری ہوئے تو لوگ آنے میرا ابا چودھری ہے، کسے دا ابا چیئرمین ہوئے تو لوگ آنے میرا ابا میرا دادا لمبردار چیئرمین ہے، تے جڑا ہے ہی پاک ہے، سرور آلے ہو جڑا ہے ہی پاک ہے، جدے اندر شاکی کوئی نہیں۔ سبحان اللہ دا معنی اللہ تو پاک ہے۔ ایتھے اللہ گل شروع کی تو کی ہے بابا جی، جملے سمجھو۔ معراج تو بڑی سنی ہوئی نہیں، میرے تو بڑے علماء کو سنی، میں کہ حقیر یا طالب علم یا بندہ میں جملے سنے ہو۔ بابا جی جدو بندہ گل کردا ہے نا، او دی گل شروع وچ بھی ویکھی جاندی ہے تے اینڈ وچ بھی ویکھی جاندی ہے۔ انہیں گل شروع کی تو کیتی تے اینڈ ویکھو جی۔ معراج دا ذکر ہویا 15واں سپارہ سورۃ بنی اسرائیل ہے، پہلی آیت کریمہ۔ اللہ نے گل ہی اپنی پاکی تو شروع کی تھی۔ آئے ہائے ہائے، ایتھے مفتی احمد یارہاں نعیمی نے بابا جی ایتھے اعتراض دا جواب لکھے ہے تفسیر نعیمی دے اندر۔ آپ فرماندے نے اللہ نے سبحان تو گل کیوں شروع کی تھی ہے کہ پاک او ذات، پاک او ذات جنہیں سیر کروائی، پاک او ذات۔ آندے نے اللہ نو پتا سی کچھ بدبخت ایسے ہونے نے جنہیں آکھنا او جی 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 ادھی رات نو تھوڑے جے حصے وچ نبی پاک کتھوں کتھے کتھوں کتھے کتھوں کتھے کیویں ہو گیا۔ اللہ فرماندا ہے جنہیں اعتراض کرنا یار دے نہ کرے، سبحان اللہ جی میں لے کے گیا ہوں۔ جنہیں اعتراض کرنا محبوب دی ذات اعتراض نہ کرے، سبحان اللہ جی۔ اللہ نے گل ہی اپنے نام تو شروع کی ہے، اللہ نے گل ہی اپنی حمد تو شروع کی ہے، اللہ نے گل ہی اپنی تعریف تو شروع کی ہے۔ اللہ فرماندا ہے سبحان اللہ جی اسرا بعبدہ۔ اللہ فرماندا ہے جنہیں گل کرنی ہے ساڈے وال آوے، جنہیں گل کرنی ہے ساڈے وال آوے۔ اللہ فرما رہا ہے سبحان اللہ جی، پاک ہے وہ ذات، پاک ہے وہ ذات اسرا جس نے سیر کروائی۔ ایتھے جملے سنے ہو بابا جی، سیر ہوئی ہے حضور نو، کروائی کنے میں؟ بولو کروائی کنے میں؟ اللہ نے فرمایا میں پاک ہاں، بندے منن نہ منن رب پھر بھی پاک ہے۔ ساری دنیا انکار کر چھڑے، اللہ دی قسم رب پھر بھی پاک ہے۔ ساری دنیا تسبیحاں چھڑ چھڑے، میرا رب پھر بھی۔ اللہ نے گل اپنے تو شروع کی تھی۔ میں مثال دیواں تے اور وانڈ ہو جائے گی، پتہ لگے بھی میں توڑن تک کی پیغام پہ جایا۔ بابا جی ایتھو ایک بندہ اٹھے، مثال دے رہے ہیں جملے سنے ہو۔ ایک بندہ اٹھ کے آکھے جی میں پرسوں دبئی ساں تے کل واپس آیا، تے بندہ او ہوئے کہ جدے کول ایک ٹائم دے کھان واسطے روٹی بھی نہ ہوئے، اٹھ کے اعلان کرے، جملے سنے ہو کہ میں کل اوتھے ساں تے پھر واپس آ گیا، جملے سماعت کرے جے۔ ہر بندہ کے گاؤ او تیری مہربانی، جھوٹ نہ مار، اے گل نہ کر، تو تے جا ہی نہیں سکدا، تو ایتھے سیالکوٹ نہیں جا سکدا، تو دبئی دی گل کرنا ہے۔ تے جے اوہی بندہ آکھے میں آپ ہی نہیں گیا، مینوں ایم این صاحب نے بھیجے، جملے سماعت کرے ہو، مینوں بڑے نے بھیجے، ہر بندہ آکھے گا جی اسی ماننے ہیں، کیوں او بھیج سکدا ہے تے تینوں واپس بھی بلا سکتا ہے، بھیج بھی سکتا ہے تے واپس بھی۔ جن نے سیر دا اعلان کیتا ہے نا، او ان اللہ علی کل شیء قدیر ہے، او کن فیکون دا مالک جڑا کن کہے زمینہ بن جان، کن کہے آسمان بن جان۔ اللہ نے فرمایا جن اعتراض کرنا میری ذات کرے، لے کے اسی گئے جے،
سیر اساں کرائی ہے لے کے اسی گئے ہیں سبحان اللہ پاک او ذات جنہیں سیر کرائی بھی عبدی ہی اپنے خاص بندے نے کنوں اپنے خاص بندے نو ایتھے جملے سماعت فرمایو بابا جی گل بڑی وڈی ہے میں ونڈ کر چڑا جناب موسیٰ دا دور ہے قرآن کہہ رہا ہے اللہ دے نبی نے اپنی امت نو آکھیا وی سیدھے رستے تے آ جاؤ امت آکھن لگی کنوں منانا ہے حضرت موسیٰ نے آکھا میں اپنے رب نو منانا انہاں کہا جنوں منانا ہے ناسا اینج نہیں مننا سانو ویکھنا ہے میرے وقت توجہ کرے قرآن نہ ہوئے میں ذمہ دار ہاں علامہ صاحب تشریف فرمانے جیڑے رب نو تو منانا پینا اساں انہوں ویکھنا ہی اساں او دا دیدار کرنا ہے بابا جی جملے سماعت کرے ہو حضرت موسیٰ کے اے انہاں فرمائش رکھ چھڑی امت نے حضرت موسیٰ قبلہ گئے کوہ طور دے اللہ نے فرمایا موسیٰ پریشان ہے جی مولا پریشان بڑا ہوں اللہ نے فرمایا گل کیے عرض کیتی ربا بندے آندے نہ سانتن ویکھنا ہے آئے ہائے ہائے گل بڑی وڈی ہے جے گل اندروں سنو گے تے اندر دے دل دی دنیا نہ بدلی گل کرے جے ایک کلیم اللہ جڑا رب نال ڈائریکٹ گل پہ کرتا ہے بغیر جبریل تو رب نال گفتگو پہ کرتا ہے انہیں عرض کیتی یا اللہ میری امت آندی اساں تینوں ویکھنا ہے اللہ فرماندے نے انہوں نے کہا چلے نہ ہو تسی مینوں ویکھ سکدے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار فرمایا تہاڈی اکھ وچ اتنی طاقت نہیں کہ تسی رب دا نظارہ کر سکو میرے ول ویکھیو جی جناب موسیٰ واپس آئے آ کے اپنی امت نو آکھیا تسی رب نو ویکھ سکدے بولو رب نو ویکھ سکدے انہاں آکھیا جنہ تک اساں ویکھیا نہ اساں مننا ہی نہیں انہوں وکھائیں گا تے مننا گے زدی پہ گئے پھر جناب موسیٰ گئے عرض کی تھی یا اللہ بندے زدی پہ گئے اللہ فرماندہ پھر انج کر سارے انہوں نال لے کے آ جڑے موتبر بندے نے نا 70-80 بندے انہوں نے اپنے نال لے کے تے کوہ طور تے آ جائے تفسیر نعیمی دے اندر لکھیا کہ 70 بندے جناب موسیٰ اپنی امت دے لے کے نا جڑے وڈے وڈے چودھری سن 70 بندے بابا جی لے کے کوہ طور تے آگے قرآن پڑھ رہے ہیں جملے سماعت کرو اللہ نے فرمایا انہاں ویکھنا ہے جی مولا ویکھنا ہے اللہ فرماندا ہے انہاں نوں کہ سامنے جڑا پہاڑ ہے نا ایدے تے نظر رکھن اسی ایدے تے اوئے ہوئے ہوئے سوئی دے سوراخ دے کروڑ میں تے کئی کروڑ میں تے کئی کروڑ میں حصے دے برابر اپنی تجلی دا عکس پاواں گے جے او برداشت کر گئے تو پھر اگوں بھی کر لواں گے جملے سماعت کرو جی مہربانی جے او برداشت کر گئے تو اگلی گل بعد وچ کران گے رب کعبہ دی قسم ہے بابا جی لطف بڑا ہے اللہ دے نبی نے فرمایا ریڈی ہو جاؤ موسیٰ جی کی گل ہے اللہ تجلی پان لگا جائے اللہ نے فرمایا موسیٰ تم ہی ویکھیں جی مولا میں بھی ویکھاں گا بابا جی جدو اللہ نے اس پہاڑ تے تجلی پائی نا تجلی کنی کو پائی جملے سماعت کرو 70 دے 70 بندیاں دی اتھے ہی روح نکل گئی اتھے ہی جناب زمین تے ڈگ پے حضرت موسیٰ ایک ہفتہ بے ہوش رہے میں تفسیر نعیمی پہ پڑھنا ایک ہفتہ جناب موسیٰ اتھے بے ہوش رہے نے ہوش آئی اللہ نے فرمایا کتھے گئے نہیں بندے اے میرے والے ویکھیو جی او سارے ویکھے تے او پہاڑ تے ڈگے پے نے جان نکل گئی جناب مردہ حالت پے نے پھر جناب موسیٰ نے عرض کی تھی مولا اینج نہ کر تیری مہربانی یہ پچھلے جڑے نے انہاں تے مینوں چھڈنا نہیں انہاں کہنا تسی بندے نال لے گئے ہو تے بندے مروائے ہو اللہ فرماندا ہن کی چاہنا ہے یا اللہ انہاں نوں زندہ کر اگوں یہ گل نہیں کران گے آئے ہائے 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 انہاں نوں زندہ کر اگوں یہ گل اے فرمائش نہیں کرن گے اللہ نے فرمایا جا پہلا بھی تیرے صدقے مننے سا ہن بھی تیرے صدقے من جانے ہیں آئے ہائے جی بابا جی بڑی مہربانی سونا پہ سن دے ہو جملے توڑے دل تے اثر کرنگے اگے بھی تیری منی ہے ہون بھی تیری منی ہے جا تیرے صدقے بابا جی 70 دے 70 بندیاں وچ پھر روح آئی زندہ ہوئے اللہ نے فرمایا ویکھنا جے اللہ دے نبی نے فرمایا ویکھنا ہے انہاں کیا ساڑی توبہ اسی نہیں جے ویکھ سکدے تو پچھلے انہاں کیا پچھلے انہوں اسی آپ سمجھا لینے پچھلے انہوں اسی آپ سمجھا لینے اساں نہیں جے ویکھنا اساں تے شکر کیتا دوبارہ زندہ ہوئے ہیں تو آڑی مہربانی سانو واپس لے جاؤ ایتھے پھر جناب موسیٰ بابا جی تڑپے نے عرض کیتی یا اللہ تو کسے نو بھی نہیں نظر ہوندہ کسے نو بھی نہیں وکھاندہ اللہ نے فرمایا موسیٰ کسے نو نہیں وکھاندہ پر ایک ایسا ہے وے جنہوں اسی اپنا آپ وکھاواں گے
ਇੱਥੇ ਫਿਰ ਬਾਬਾ ਜੀ ਪੰਜਾਬੀ ਦੇ ਸ਼ਾਇਰ ਦੀ ਕਲਮ ਉਠੀ ਹੈ ਪੰਜਾਬੀ ਦੇ ਸ਼ਾਇਰ ਨੇ ਨਕਸ਼ਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ ਨਕਸ਼ਾ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ मूसा ताई तो साना वेख सकदा नहीं तो साना वेख सकदा नहीं असा दी लोकाई होई है सोने मदनी कोटले दे फिर असाद दी लोकाई होई है सोने मदनी दे वास्ते असाद दी जी पसरो रालियो अल्लाह ने फरमाया मूसा नार या अल्लाह किनू वखाना है फरमाया नबी ते बड़े होने ने रसूल बड़े होने ने बड़िया बड़िया शाना वाले नबी आने ने बड़िया बड़िया रसूलों वाले नबी आने ने एक ऐसा नबी आएगा है जेड़ा नबी नहीं नबियां दा सरदार जेड़ा नबियां दा सरदार आएगा नबियां दा रसूल आएगा फरमाया असां ते दीद सोने वास्ते लुकाई है असां ते दीदार सोने नु कराना है आओ हजरत जुमले सुनिया ने अल्लाह फरमा रहे हैं सुभान अल्लाजी असरा बि अब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल हराम अल्लाह फरमा रहे हैं पाक मेरी जात हमदा वाली मेरी जात तरीफा वाली मेरी जात हजरात बाज में हर जुमले सुन जाया रे है पसरो रालियो अल्लाह दा कुरान मुस्तफा दा फरमान हजरात जुमले समाधि कर जाया रे अल्लाह कुरान अंदर अपनी पाकी तो गल शुरू की है इथे नबी आए ने अल्लाह ने किसे नु दीदार नहीं अता कीता जदों मेरे ते तेरे यार दी वारी आई है जदों मेरे ते तेरे आका दी वारी आई है जदों कायनात वाली दी वारी आई है बाबा जी जुमले सुन जाया रे हजरात जुमले सुन जाया रे हे बड़ियां बड़ियां उम्मतां आया रे जिन्हां यहाँ के नबियां अगे सवाल कीते ने उन्हां यहाँ के नबियां अगे सवाल करते रहे ने उन्हां आखिया असां रब वेखना है असां अल्लाह वेखना है आओ पसरो रालियो एक मेरे आका दी जात जिन्हों आज तक किसे सहाबी नहीं सी आखिया किसे गुलाम नहीं सी आखिया सोनिया असा रब वेखना है किवें कहंदे रब वेखना है यार दी तस्वीर विचों रब ही नजर आ रहा बाबा जी जुमले समाधि कर यार दी तस्वीर विचों रब नजर आंदा है हे मोहम्मद दी मीम हटा लो पिछे हमद रहिंदा जे आए हाय जी पसरूर आ दियो जुमले सुनिया रे हे मोहम्मद दी मीम दा पर्दा हटा दियो पिछे हमद रहिंदा है ते हमद कौन है हमद अल्लाह है हमद इलाह में हजरत जुमले सुन जाया रे हे मेरे नबी नु जियारत किवें होई है मेरे नबी नु सैर किवें होई है बाबा जी काफर ताने मार देने हे काफर माज़अल्लाह नबी पाक दे बारे हे गलीज जुमले बोल देने हजूर हर में काबा विच परेशान हो के बैठे हुए ने उतों अल्लाह दा डर आया है अल्लाह ने फरमाया सोनिया परेशान ना हो अर्ज कीती रब्बा ए मन दे कोई नहीं या अल्लाह अबू जहल भी गल्लां करदा है या अल्लाह अबू लहब भी गल्लां करदा है या अल्लाह युतबा भी गल्लां करदा है या अल्लाह शहबा भी गल्लां करदा है या अल्लाह उमैया भी मुंह बना के टुर जांदा है पसरूर आलियो खाल के कायनात ही बोली आए फरमाया सोनिया इन्हां दियां गल्लां तू परेशान ना हो फिक्र ना करे हो रात आने वाली है जिदों असी यार नो सामने बुला लवांगे
جدوں اسی سونے نو کول بلا لواਂਗੇ حضرات جملے سنیا نے جدے پیچھے مارا کھادیاں ہون جدے پیچھے گالیاں برداشت کیتیاں ہون جدے پیچھے پتھر کھادیاں ہون بابا جی جے یار مل جائے پھر بلال نو پوچھیا جے خوشی کنی ہوندی ہے پھر کالے رنگ دے بلال نو پوچھیا رے پھر چاہ کنا چڑھدا ہے جدوں ماہی سامنے ہوئے جدوں دل بر سامنے ہوئے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے بابا جی جملے سنیا رے اللہ فرماندہ عرش سجا رے اللہ فرماندہ آسمان سجا رے حضرات پہلا آسمان بھی سج گیا ہے دوسرا آسمان بھی سج گیا ہے اللہ نے 7 آسمان سجائے نے اللہ فرماندہ جنتا بھی سجا دے پسرور علیو جبریل نے عرض کی دیئے ربا سونیا حج اینا انتظام پیا کرنا ہے ربا خیر ہے فرمایا جبریل حج مہمان خصوصی میرے کو لاریا آج سونا آ رہے ہیں آج محبوب آ رہے ہیں آج میرا یار آ رہے ہیں اور سنو بسرور آ لیو ایتھے جملے سنو بابا جی توڑے علاقے جے توڑا چیئرمین آ جائے چونا کھلار دیو کہ نہیں بینر لان دیو کہ نہیں ایم این ایم پی آ جائے قبلہ لوگ پھلاں دے ہار لے کے کھلوتے ہوں دے لوگ گلیاں دوتے بینر لانے خوش آمدید خوش آمدید پتہ جے کیوں آن والا مہمان راضی ہو جائے جی سمجھو گل آن والا مہمان تے پھر وہ جدے والا ہوندہ ہے نا پھر وہ 10-20 ہزار روپے کٹ کہندا یار میں تیرے تے راضی ہوں تو استقبال چنگا کیتا تو بینر لائے نے تو فلیکس لائے نے میری تصویراں لائیاں نے سونا انتظام کیتا ہی اللہ نے جدو محبوب نو کول بلانا سی انتظام کوئی نہیں سی کرنا حضور دا استقبال کملی والے آقا دا استقبال عرش سجا دیتے گئے آئے ہائے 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 جنتاں سجا دیتیاں گئیاں بابا جی جملے سماعت کرے ہو گل بڑی بڑی ہے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل اللہ فرماندہ جا میرے یار نے دولہ بنا کے لے کے آ میرے وال تک کیوں جی بابا جی کریم نبی حضرت ام ہانی اپنی چاچا زاد بہن حضرت علی دی ہمشیرہ حضرت ام ہانی آپ دے گھر آپ دے کمرے دے اندر آرام فرما رہے سن اب میرے وال توجہ کرے ہو جی حضرت ام ہانی دے گھر ادھرو آرڈر ہو گیا آسمان تے حل چل مچ گئی اللہ فرماندہ سارے سوں گئے نے آئے ہائے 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 جبریل سارا مکہ ہی سوں گیا جی ربا فرمایا جا پھر میرے یار نے لے کے بابا جی گل اندرو سنے ہو اللہ دی قسم ایمان تازہ نہ ہویا تے گل کرے جا میرے یار نے لے کے آ یا اللہ کل ہی جاواں اللہ فرماندا نہیں جدو دولہ ہوندا تے براتی ہوندے نے جی جی مہربانی کرو پسرور والے جدو دولہ آوے تے نال براتی ہوندے نے نا میرا سونا کیسا دولہ سی جدے براتی دنیا دار نہیں سن اللہ دے نوری فرشتے سن آئے ہائے ہائے اللہ تو دی سبحان اللہ قبول کرے جملے اندر سنیا جی بابا جی دولہ بنا کے لے گیا یا اللہ جاواں اللہ فرماندہ جا فرشتے نال لے جا 70,000 فرشتے آئے ہائے پسرور آلے ہو چپ نہ رہے ہو جملے سنیو کنے فرشتے 70,000 فرشتے کریم نبی دے براتی بن کے استقبال واسطے جبریل امین نہ جان لگے یا اللہ پھر اللہ فرماندہ جنت جا اوتھو یار دی سواری بھی لے جا ایتھے مسرور آلے جملے سنیا جا اوتھو یار دی سواری لے جا جا چلا جا جنت وچ جبریل بابا جی جنت وچ آئے ساری جنت وچ نظر پہ مار دینے کنو یار دی سواری واسطے قبول کریں کیڑا ایسا ہوئے جڑا مصطفیٰ دی سواری واسطے سونا لگے سارے براق بابا جی آج چاہ پہ کر دیں خوشی پہ کر دیں کیوں جبریل نے اعلان کر دیتا سی اللہ دا ماہی آ رہا ہے آئے ہائے اللہ دا یار آ رہا ہے حضرات جملے سنیا جی اللہ دا یار آ رہا ہے سارے براقاں نے ویکھیا قبلہ ایک براق ایسا سی جدے اکھاں وچ اتھرو سن تے نکرے لگ کے روندا پیا سی
اے میرے وال تکیو بابا جی اکھاں دا وضو نہ ہویا تے تاں گل کرے جبریل ٹردے ٹردے سارے براقاں نو چھڈ کے نا عاشق صاحب جملے سنیا جے تے جبریل اس براق دے کول گئے جے جا کے نا او دے مونڈے تے ہاتھ رکھ کے کہندے کیوں رونا ہے آج تے ماہی آ رہے ہیں ہائے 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 آج تے سونا محمد مصطفیٰ آ رہے ہیں آج کیوں رونا ہے آندا جی خوشی تے بڑی ہے رونا اس واسطے ہاں میں سنیا کہ تسی ایک سواری لے کے جانی ہے تے بڑے بڑے سونے براق نے میری تے حیثیت ہی کوئی نہیں بڑے بڑے اعلیٰ براق نے رونا تاما پتہ نہیں کیڑا ایسا خوش قسمت ہونا ہے جنہوں یار دی سواری واسطے قبول ہو جانا ہے تے جی بابا جی براق روندا ہے تے اکھاں وچ اتھرو آئے جبریل پوچھدا کیوں رونا ہے تے رو کے کی آندا میں کو جی میرا دل بڑ سونا ہے لوگوں میں کو جی بابا ہے میں کو جی ہے میرا دل بڑ سونا کہ میں کی کری یار منا ویڑے میرے بڑے دانا ہے تھے میں لکھ وسیلے ہے پہاوا اے ہو دکھ ہے رسی میرا کا ملے باہاں ہے کتے روندیاں نہ مرے جاواں عرض کردہ جبریل میں رونا تا میں یار قبول کرے نہ کرے حجی پتہ نہیں کی دی قسمت جاگی جانی ہے حجی بابا جی کیڑا برا کیسا ہونا ہے جدے تے فرشتیاں دا سردار بھی ہے جدے تے نبیاں دا سردار بھی ہے جدے تے مصطفیٰ نے سوار ہونا ہے حضرات جملے سماعت کر جایا ہے براق پوری جنت وچ پیا روندا ہے اللہ دی قسم مسلمان بھائیوں جملے سن جایا رہے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل حکم آئے اللہ فرماتا براق لے کے نہیں جا رہے عرض کی تھی یا اللہ سارے خوشیاں پہ منا دینے حضرات جملے سن جایا رہے یا اللہ ایک براق ایسا ہے یا اللہ تیرے یار دی محبت وچ پیار ہوندا ہے یا اللہ تیرے یار دے عشق وچ پیار ہوندا ہے پسرور علیو جملے سن جایا رہے اللہ نے فرمایا جبریل انہوں ہی لے جا جی جبریل انہوں ہی لے جا جبریل انہوں ہی لے رہا یا اللہ بڑے بڑے سونے براق نے یا اللہ بڑیاں بڑیاں سونیاں سواریاں نے حضرات جملے سن جایا اللہ نے فرمایا میں سون گناہ نہیں ویکھ رہا ہوئے میں اودے اتھرو پیا وینا جڑا یار دی جدائی وچ پیا روندا ہے جڑا محمد عشق وچ پیا روندا ہے جڑا یار دی ایک رید وچ روندا ہے جبریل جڑا روے سنو بڑا سونا لگدا ہے جڑا اتھرو وگاوے سنو بڑا پیارا لگدا ہے اے پسرور دی سرزمین وچ بیٹھ کے رون والےو کدی یار دی محبت وچ اکھاں وچ اتھرو وگا لیا کدی کلیاں بیٹھ کے ماہی دی یاد وچ رو لیا آکھیا جے کملی والیا ساڈے تو برا کوئی نہیں حضور ساڈے تو نکما کوئی نہیں حضور ساڈے تو کوجا کوئی نہیں حضور تسی اللہ اسی ادنا حضور تسی
اچھی شانہ والے اسی نکمے آؤ پر کملی والیا تیری ذات دا ہوکا دینے آؤ حضور تیرے ذکر دے وچ سرشار رہنے آؤ حضرات جملے سن جایا رے اے براق یار دی محبت وچ رویا ہے اللہ نے او دی محبت نو قبول کر لیا رے اللہ دے جبریل آیا ہے جبریل آگے اندہ براق خوشیاں منال اندہ جبریل کی ہویا ہے انہیں اکھیا یار دی سواری واسطے قبول ہو گیا جی جی حضرات جملے سن جایا رے فرمایا تیرا نام رجسٹر پہ آگے آئے فرمایا تیری قبولیت ہو گئی ہے وہی یار دے پیار وچ رونا لیا وہی یار دے عشق وچ رونا لیا اے دائی تے ترجمہ میاں محمد بخش اے کھڑی دے تاجدار رومی کشمیر کر گئے نے علامہ صاحب اسے رون دا ترجمہ کھڑی دا پیر کر گیا ہے تے میاں صاحب فرماندے نے ہجر تیرا جے پانی منگے اللہ توڑے اکھاں دا رونا قبول کر لے سونیا ہجر تیرا جے پانی منگے تھے میں خون نہ دے سنو جی سنو تھے میں خون نہ دے گھیڑا جی کردہ سونیا جی کردہ تینوں سمین بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا جی کردہ کملی والیا جی کردہ تینوں سمین بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا اور میاں صاحب آندے نے دکھیے دی گلی اللہ تو اتھرو قبول کر لے گل عشق دیئے کیاں چول لے کے ڈر جانا کسی نے محمد دی خیرات لے کے ڈر جانا ہے ایتھے میاں صاحب دی روح تڑپی ہے کھڑی دا تاجدار تڑپی ہے پسرور آلیو میاں صاحب آندے نے دکھیے دی گلے ہے دکھی یا جانے سارے براق خوشیاں پہ منا دینے سارے براقاں دے چہریاں تے خوشیاں نے ایک پیار روندہ رو رو کے آندہ دکھیے دی گلے ہے دکھی یا جانے تے سکھیے نو کی خبرہاں یار جنا دے ہوئے موت نے مارے کہ راندنی تکے قبران نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ جی جملے پسند کیڑا آیا رون والا پسند کیڑا آیا کہ ہسن والا پسند ہمیشہ رون والا ہوندا قبلہ قسم خدا دی پیو ناراض ہو جائے تے پتر آ کے رو پوے تے پیو سینے لا لیندا نہیں لاندا ماں کے سینے لا لیندی آندی روئی نہ ادھر جڑا حضور دے عشق وچ براق رویا وہ اللہ نو سونا لگ گیا تے پسرور والے جے براق رون والا سونا لگا ہے تے حضور دا غلام نہیں سونا لگدا ہوئے گا حضور دا عاشق نہیں رب نو سونا لگدا ہوئے گا جڑا حضور دے عشق وچ روے حضور دے درد وچ روے حضور دی محبت وچ اترو وگاوے آکھے سونیا میں کچھ نہیں تو سب کچھ بابا جی جملے سماعت کریو براق دی تیاری ہو گئی چل براق تیاری کر
تیاری ہو گئی سونے نو لے کے مکے آ گئے آئے ہائے ایتھے جملے سنن والے نے کنے فرشتے سن 70,000 فرشتے حضور نو لین واسطے آئے نے جبریل نے فرمایا پیچھے رہو سارے اے میرے وال تکیو حضور کدے گھر سن حضرت ہانی اے جملے یاد رکھیا کرو حضرت ہانی چاچا زاد بہن دے گھر حضور آرام فرما رہے ہیں بابا یہ جملے مینوں تڑپاندے نے میں جدوں کتاب اندر پڑھنا نا اللہ دی قسم ہے میرا دل تڑپ جاندا ہے جدوں بندہ کسے دے گھر جاندا ہے تے دروازہ کھڑکاندا ہے نا دروازے نو دستک دیندا ہے نا دروازہ کھڑکاندا ہے جبریل نے آ کے نا کنڈی نو ہجے ہاتھ ہی لایا ہے اتھوں آواز ہی ٹھہر جا ہائے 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 ہن تو نال جا کے سنیو مہربانی جبریل ہجے کنڈی نو ہاتھ لایا ہے اللہ فرماندا خبردار ٹھہر جا جی ربا کی کر لگا یا اللہ دروازہ نہ کھڑکاواں تیرے محبوب نو جگانا نہیں فرمایا بے ادبی ہے ہائے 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 جی قبلہ مہربانی جملے سنیو بے ادبی ہے جملے سماعت کرو ادب جڑا ہے نا ادب بڑا ضروری ہے جی ادب نہیں تو پھر کچھ بھی نہیں کنڈی نہ کھڑکائیں سونے نو کنڈی کھڑکا کے بٹھائیں گا جملے سماعت کرو یا اللہ جی کنڈی نہیں کھڑکانی تو یا اللہ میں اندر کی میں جاواں گا دروازہ بند ہے اللہ نے فرمایا جبریل انج کر کنڈی نہ کھڑکائیں یار نو تکلیف نہ ہوئے اب میرے وال تک چھت جا تے چھت سوراخ کر کے نا تے چھوٹے جے سوراخ رستے اندر جا علامہ صاحب تشریف فرمانے 700 پارے جبریل دا کنا ایک پار دی لمبائی مشرق تو لے کے مغرب تک بولو جنہوں سمجھ آئیے سمجھو ایک پار دی لمبائی مشرق تو لے کے اللہ فرماندا سوراخ کر دے وچوں دی گزر جا آئے ہائے ہائے سوراخ کر وچوں دی جبریل نے آکھیا تو ہوئے گا یا اللہ 700 پر مینوں دتے نہیں ایک پر ایڈا لمبا تے یا اللہ ایتھے ایڈے جو سوراخ وچوں فرمایا اے تے دسنا چاہنا جدوں یار دے در تے جانا پھر سمیٹ کے جانا ہے ہائے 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 جدوں محبوب دے در تے جانا پھر سمیٹ کے پھر ادب نال پھر عاجزی نال بابا جی بندے پیر دی گلی وچ جان دی جُتی لا لیندے قسم خدا دی بابا جُتی لا کے ہاتھ وچ پھڑ لیندے نے ایتھے جُتی نہیں پانی میں ایک نو پوچھا ایتھے کی ہے یہ تے اگلی گلی چ انہوں نے کہا نہیں ایتھے پیر صاحب ننگے ہوں گے علامہ صاحب تشریف فرمان حضرت امام مالک 10 سال حدیث دا درس دیتا مدینہ شریف دے اندر 10 سال کدی جُتی نہیں سی پائی جب میں غلط کہاں تو میں ٹوکو 10 سال حضرت امام مالک محدث کدی سواری تے سوار نہیں سن ہوئے تے شگیرد اگے سواری لے کے توڑتا ہوں گا آپ نال پیدل سواری دے کسی نے پوچھا جناب امام صاحب سواری بھی نال ہوندی اوتے کیوں نہیں بہندے فرمایا میری جرت یار دی گلی وچ سوار ہو جائے ہائے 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 او میری جرت اینی کہ میں محبوب دی گلی وچ سواری تے سوار ہو جائے عاشق نے ادب والے لوگ نے فرمایا سوراخ کر اندر داخل ہو جا پوری کائنات نے معراج دا ذکر مولویاں نے کر دیا رہنا قیامت تک انہاں نوں پتہ لگے جتھے جبریل 700 پراں والا ایڈا کو کے جاندا اوتھے مولوی دی کی حیثیت ہے جیڑا کہ نبی میرے ورگا میں نبی ورگا نبی بھی کھاندے میں بھی کھاندے میں کھنا یار حضور دی شان نو تے نبی نہیں پہنچ سکے حضور دی شان نو تے نبی نہیں پہنچ سکے بابا جی رسول نہیں پہنچ سکے رب کعبہ دی قسم گل بڑی وڈی ہے جملے سماعت کرے دوسری طرف گل نکل جائے گی کنڈی نہیں کھڑکائی سوراخ کیتا سوراخ کر دیا نا اندر چلے گئے یا اللہ ہوں ہلاواں بابا جی کوئی بندہ ستا ہوئے تو انہوں بندہ آواز مار دا جے آواز نال نہ اٹھے تو پھر بندہ انہوں کی کردا اب میرے وال دیکھو بابا جی گل سمجھو آج انوکھا ذکر جے سن جائے میرا فائدہ ہو جائے تو اٹھا بھی بندہ پہلا آندہ چاچا جی اٹھو ہاں جے چاچے ہری نہ ہوتے تو پھر بندہ چاچے ران دے مونڈا پھڑ کے ہاتھ پھڑ کے لاندہ چاچا جی اٹھو جبریل نے آواز مار لگا اللہ فرماندہ نا ہائے ہائے بابا جی توجہ کرو مہربانی جبریل آواز مار لگے نے اتوں آرڈر ہویا آواز نہیں مارنی یا اللہ نہ کنڈی کھڑکان دینا نہ آواز مارن دینا یا اللہ پھڑ کے لا اللہ فرماندہ اے بھی نہیں کرنا سبحان اللہ مولویاں کتاباں لکھیاں نے کہ جبریل استاد حضور دا علامہ صاحب تشریف فرمان جے میں غلط کہاں انہاں کتاباں لکھیاں نے جبریل استاد ہے جبریل آ کے دسدا سی تے حضور نوں تاں پتہ لگا او میں کہ نکمیو کوئی عقل دا علاج کراؤ رب کعبہ دی قسم ایتھے ہونے میں وانڈ کر لگا استاد ہے کہ کی ہے جبریل نے آکھا یا اللہ آواز اللہ فرمانا نہیں
یا اللہ ہلاواں اللہ فرماندا نا نا آئے ہائے عشق دے ویڑے آئے جائے اللہ فرماندا نا نا یا اللہ کنڈی بھی نہیں کھڑکان دیندا یا اللہ آواز بھی نہیں مارن دیندا یا اللہ ہلان بھی نہیں دیندا یا اللہ کیویں جگاواں فرمایا طریقہ میں دسنا کر تو لینا ہے جی طریقہ میں دسنا وا عمل میں دسنا وا کر تو لینا ہے حرج کیتی ربا میں کی کرنا ہے ربا عمل کیڑا کرنا ہے اللہ فرماندا جبریل جی رب جلیل اللہ فرماندا تیرے لب کادے بنائے نے تیرے لب کادے بنائے نے ایتھے مسرور آلیو جملہ بڑا وڈا جے سن جایا رے بڑے بڑے عاشق رسول بیٹھے ہو بڑے بڑے نبی دے غلام بیٹھے ہو جملہ بڑا قیمتی ہے کروڑاں دا جملہ رے اللہ فرماندا جبریل جی رب جلیل اللہ فرماندا تیرے لب اساں کادے بنائے نے یا اللہ کفور دے بنائے نے یا اللہ کفور ٹھنڈا ہوندا ہے اللہ فرماندا تیرے لب کفور دے بنائے نے جی مولا کفور دے بنائے نے فرمایا پھر اپنے لب سنو جی پھر اپنے لب ہوئے یار دیاں تلیاں تے رکھ دے تیرے لب کفور دینے یار دے قدم نور دینے تیرے لبی اساں کفور دے بنائے نے یار دیاں تلیاں تے لب رکھ دے آؤ حضرات جملے سن جایا جے گل بڑی بڑی ہے جبریل امین حضور دے قدماں تے لب رکھے نے جدوں لب سونے دیاں قدماں تے رکھے نے کسے نے پوچھیا جبریل کی منظر ویکھے آئی جبریل کیڑا سواد ویکھے آئی تے جبریل بھی کی کہندا ہوئے گا مدینے کیڑی گل کیتی حضور دے قدماں چوکے جبریل امین کی کہندے نے نہ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا ہوئے پسروں رالیوں نہ جنت کی گلیوں میں دیکھا جو مزہ مصطفیٰ کی تلیوں میں دے اللہ نے فرمایا جبریل اگر دیکھو جی جبریل لب رکھ حضور دے قدم مبارک دے جبریل نے لب رکھے ایتھے وانڈ کرن لگا مینوں بسرور آلیو ایمانداری نہ دسیا جے شاگرد استاد دے قدم چومدا ہے یا استاد شاگرد دے چومدا ہے وانڈ بڑی وڈی ہے جبریل نے کتھے لب رکھے سن حضور دے قدمین مبارک دیتے لب رکھے کفوری لب بابا جی آج تک کدی زندگی جو ویکھیا جائے کہ استاد اپنے شاگرد دے پیر پہ چومدا جدو چومدا کون چومدا اللہ نو پتہ سی نا بڑے بندے ایسے ہونے نے جنہاں آکھنا استاد جبریل استاد اس جملے سنیو اللہ نے فرمایا جبریل یار دے قدم چوم کے لوگاں نو دس دے استاد ہو ہوندا جدے قدم چومے جان آئے ہائے استاد کون ہوندا جدے قدم چومے جان جدے قدماں نو بوسا دیتا جاوے ایتھے بابا جی اللہ حضرت امام محمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ نے قلم اٹھائی ہے پسرور آلیو اللہ حضرت فرماندے نے سب سے اولا ہمارا نبی سجا ہاتھوں حضور دے نا دے ایک باری بچہ نوجوان بزرگ ایک باری جبریل امین بھی آندہ دے سب سے اولا ہمارا نبی سب سے اولا جی بابا جی اللہ تیرے ہتھانو سلام رکھے سب سے اولا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی سب سے بالا ہمارا
نبی جبریل نے آ کے نبی دے قدم چم لینے جبریل نے آ کے نبی دے نلین چم لینے ہوئے پسرور علیو ایتھے شاگرد استاد دیاں قدماں نو پیا چمدائے تے چم کے پوری دنیا نو درس دے گیا ہے کائنات علیو استاد محمد شاگرد جبریل جدو میرے نبی دے قدماں تے لب رکھے نے احسان صاحب جملے سنیا رہے میرے نبی نو ٹھنڈک محسوس ہوئی ہے ایتھے کائنات والی دی آنکھ کھل گئی ہے میرے نبی نے ویکھیا جبریل آیا ہے حضور آندے نے جبریل خیر ہے عرض کیتی کملی والیا حاجی یار یار دی دید کرنا جا رہا حاجی یار یار دی دید کرنے جا رہا ہے حاجی یار یار نو ویکھنا چاہ رہا ہے مسلمان بھائیو جملے سنیا رہے اللہ دے نبی اٹھ کے کھڑے ہو گئے نے میرے نبی نے فرمایا جبریل کلا آیا ہے عرض کیتی آنا میں 70,000 فرشتیاں دی حضور برات لے کے آیا کھملی والی آ بڑے پروٹوکول نہ لے کے جانا ہے اللہ دا آرڈر یار نو لے کے آ رہو اللہ دا آرڈر محبوب لے کے آ رہو حضرات جملے سنیا ہے میرے نبی نے وضو فرمایا ہے حضور نے اپنا تاج سر تے سجایا ہے میرے نبی نے جبہ مبارک پایا ہے حضور فرماندے نے جبریل چلی تیاری ہو گئی آؤ مسلمان بھائیو جملے سن جایا رہے جدو براق سامنے تیار ہے ایتھے میرے نبی براق تے سوار ہون لگے نے مسلمان بھائیو براق نے کمبنا شروع کر چھڑے آئے جبریل نے براق نو کیا خبردار رک جاؤ اوتھے رونا سے ایتھے شرارتاں پیا کرنا آئے انہیں آکھیا جبریلا نا اس واسطے نہیں پیا کردا اے اپنے اتے رخص پیا کرنا آج میرے اتے اللہ دا یار سوار ہو رہا جی بابا جی جملے سن جایا رہے حج میری اتے محمد سوار ہو رہا رہے حج میرے اتے آمینہ دا لال سوار ہو رہا ہے حضرات جملے سماعتی کرے آ رہے میرے نبی نے قدم چکے آوے حضور قدم زمین تے رکھ چھڑی آئے مسلمان بھائیو آقا دیاں اکھاں وچ چھم چھم اتھرونے جبریل نے ہاتھ جوڑے نے عرض کیتی ہے کملی والیا اللہ جی پالا اج تے خوشی دا دیاڑا ہے حضور اج رب نال ملاقات دا دیاڑا ہے حضور اج کیوں روندے ہو عرض فرماندے نے جبریل ہے میں تے ٹر چلا وا ہے مینوں اپنی امت بھی یاد ہوندی ہے مینوں گناہگاراں دے گناہ سامنے آ رہے ہیں جے میں ٹر گیا انہاں دا کی بنے گا ہوئے انہاں دا والی کون ہے انہاں دا سہارا کون ہے ہوئے انہاں نو سینے لان والا کون ہے ہوئے انہاں نال پیار کرن والا کون ہوئے گا اللہ نے فرمایا جبریل میرے یار نو کہہ دے سونیا رومینا سوار ہو کے آ جا سامنے بیٹھ کے گل کر لینے آ تو جویں آکھیں گا اونج کر لواں گے نعرہ تکبیر جملے سماعت کرے زندہ باد نعریاں دا ٹائم نہیں میں دو گلاں کرنیاں نے ٹائم بالکل قلیل جملے سنیو جی حضور سوار ہون لگے تے حضور روئے بابا جی میرے وال ویکھو میں حکیم صاحب دی پہلا گل تو نے اس واسطے سنائی سی کہ سارے اس گل تے عمل نہیں کرنا مینوں پتہ ہے نا اسی بڑی بڑی محفلاں وڈیاں بڑے بڑے مجمع چ گئے ہیں گل سنا بھی لگو تے عمل چند بندے کر دین پر جڑے کر لیندے نے انہاں دا کام بن جاندا ہے اس واسطے روندا بھی ہر نہیں جے دے اندر سٹ لگے ہو روندا ہے جنوں محبوب دی تانگ ہوے او روندا ہے کسے دا بھرا گواچ جائے تے بھرا ساری زندگی روندے رہندے کہ یا اللہ کدی آ جائے مڑ کے کدی کسے بس تے بہ کے آ جائے تے تم محبوب دے نعرے لانا سکے سکے کدی دو اتھرو بھی وگا کے سیج سجا پھر وے محبوب کرم کردا کہ نہیں کردا پھر وے سونا کرم کردا سکے سکے نہیں اپنے دل نو گلا کرے نا اتھرواں دے حضور دے ہجر دے اتھرواں نال حضرات جملے سنیو گل بڑی بڑی جے دو گلاں کر کے اجازت چاہن لگا
حضور سوار ہو جاؤ جویں کہو گے اونج، جویں کہو گے اونج۔ بابا جی میرے وال ویکھیو، کسے دا پتر تھانے پھس جائے نا تھانے، تے لوگ وہ بندہ تلاش کر دینے کہ جدی ایسا چنا گل بات ہو۔ گل سمجھو، گل پوری سنیو، پوری توجہ نہ سنیو، فائدہ ہوئے گا۔ بندے پھر وہ بندہ تلاش کر دینے جدہ تھانے آن جان، جدی ایسا چنا واقفیت ہوئے، جدہ تعلق ہوئے، جدی یاری ہوئے، جیڑا ادھنا اٹھتا بہندہ کھاندہ پیندہ ہوئے۔ لوگ پھر سروں کر دینے کہ کتھے یہ پتہ لگے نا جو چیئرمین صاحب وہ ایسا چودہ یار ہے۔ اللہ دی قسم بندہ کدی بھی چیئرمین کو لانا گیا ہوئے پتر پیچھے بھی ٹور جاندہ نہیں جاندہ۔ بابا جی گل نو سوٹنا پایا جی، گل بڑی وڈی جی، جا کے پاویں انہوں ووٹ دیتے ہون پاویں نہ دیتے ہون، محبت ہے نا پتر دی اندر، انہوں کھچ کے لئی جا رہی ہے۔ لوگ انہوں آندے نا انہیں نہیں تیری گل سننی، تو انہوں ووٹ نہیں دیتے، کہندہ چلو نہ سنے گا اساں تے جانا نا۔ جدہ درد ہوئے نا، جدہ سوز ہوئے، جدہ محبت ہوئے، وہ دے پیچھے لوگ بڑا کچھ کر سکتے ہیں۔ اوہ پکی صحیح ناریاں تک نہ ہوئے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ تیرا این جدہ عشق ہوئے حضور رشک کرن کیوں میرا غلام میرے عشق وچ پیر ہوندہ ہے۔ سبحان اللہ۔ او بابا جی جے براق دا عشق قبول ہو سکتا ہے تو غلامہ دا نہیں ہو سکتا، جے جانور دا ہو سکتا ہے ساڑا نہیں ہو سکتا۔ پر گل اندر دیئے اٹھن بیٹھن جان اونل محفلہ نہیں ہوں دیاں، اینج ہمتن گفتگو یار دی نگری بچ بہ جا، آگ سونے میں نہیں اٹھنا، میں نہیں جانا۔ بابا جی سارا دن بچہ کھیڑتا روے تو ماں دودھ نہیں دین دی۔ اللہ دی قسم ویڈیو بن رہی پوری دنیا ویکھ رہی، امریکہ تک سعودیہ تک ویڈیو جانی، سارا دن بچہ روندہ روے تو ماں کام لگی رہندی ہے۔ خیر ہے چوپی ہے نا، میں بھی کر لاں، پانڈے بھی تولا، کپڑے بھی تولا۔ بابا جی رب کعبہ دی عزت دی قسم ہے، ماں نے ہانڈی اتے رکھی ہوئے نہ تڑکا لاندی ہوئے، پتر ایک چیخ مارے نا تے ماں اے نہیں ویندی میری ہانڈی تھل لگ جانی، وہ ہانڈی چھاڑ کے پتر نو جا کے چک لیندی ہے۔ جے گلہ میریاں نہیں صحیح تو میں نے کہو جی، لیکن گل میں دلوں پہ کردہ جا، تسی سن جاؤ گے فائدہ ہے، نہ سنو گے تو پھر بھی کی میں تو گل سنا جانی ہے، پر محفلہ کوئی کوئی ہوندیاں نے سنن والیاں، کوئی دل تے بٹھان والی گل۔ سارا دن بچہ کھیڈے، ایک باری چیخ مارے نا ماں سارا کچھ بھانڈے دھوندی ہوئے چھڑ دے گی، کپڑے مشین چ سٹے ہون چھڑ دے گی، آ کے پتر نو چک لے گی، سینے لا لے گی۔ پتہ جو کیوں او دا رونا ماں نو برداشت، ماں او دا رونا برداشت نہیں کر دی، ماں نو چک کے سینے لا لیندی۔ امام غزالی فرماندے نے جب بچہ روے تے ماں سینے لا لیندی ہے تے جے بندہ روے تے خدا سینے لا لیندا ہے۔ آئے ہائے تو کدی او دے تڑپ تے ویکھتے صحیح، کدی او دے ہجر وچ رو تے صحیح، محبوب نو آواز تے مار۔ اللہ دی قسم ہے جے کام نہ ہون تے تاں گل کریا جے، ساڈے اپنیاں وچ کمیاں نے، سانو منگن دا چج کوئی نہیں۔ رو کے منگو، کدی اللہ اپنے بوئے تو اٹھاندا ہی نہیں بندے، کدی محبوب اپنے بوئے تو اٹھن ہی نہیں دیندا۔ حضور نے فرمایا میں نے امت دا غم کھائی جا رہے ہیں، فرمایا تو آ جا۔ بابا جی سواری چل رہی ہے مکے چ، کتھوں چلی؟ مکے چ۔ رستے وچ ویکھیا تے حضرت موسیٰ قبر وچ نماز پہ پڑھ دے، سواری چلدی چلدی مسجد حرام تو چلی تے مسجد اقصی، اے مسجد اقصی فلسطین دے اندر، اے جملے سنیو جی، سواری چلدی چلدی مسجد اقصی پہنچی، اگے ویکھیا تے اگے 1.25 لاکھ نبی کھڑے۔ واہ جی واہ، ایتھے بابا جی جملے سنیو، گل تھوڑی رہ گئی، جملے سنیو۔ 1.25 لاکھ نبی کم و بیش کتاراں بنا کے کھلوتے نے حضور دے استقبال واسطے۔ مسجد اقصی دے اندر جڑا یوسف آندا سی نا میں بڑا سونا ہاں، اللہ نے فرمایا آج تینوں پتہ لگنا سونا کون ہے۔ ہائے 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 ہائے، آج تینوں پتہ لگنا سونا کون ہے، آج تینوں علم ہوئے گا سونا کون ہے۔ اسے واسطے بابا جی پنجابی دے شہر دی قلم اٹھی ہے تے شہر کی طرف کی کہندا ہے اس رات دے تارے دس دے نے، اس رات دے تارے دس دے نے، آج عرش سجایا جاڑا ہے، اس رات دے تارے ہوئے پسرور آلیو، اس
रात दे तारे दस दे ने अज अरिश सजाया जाना है सफा बन के खलोना जी बाबा जी मेहरबानी सफा बन के खलोना है नबिया ने रामल के बैना वलिया ने सफा बन के खलोना वे लोगों सफा बन के खलोना आए हाय सफा बन के खलोना हो आदम नबी भी खड़ा है शीश नबी भी खड़ा है नूह नबी भी खड़ा है इब्राहिम भी खड़ा है इस्माइल भी खड़ा है जनाबे यूसुफ भी खड़े ने हे जनाबे सलमान सुलेमान भी खड़े ने हे जनाबे हूद भी खड़े ने जनाबे मूसा भी उठे ने जनाबे ईसा भी उठे ने हाथ बन के आंदे ने सफा बन के खलो ना है नबिया ने रामल के बहना वलिया ने हाजी अरिशियां ते हुए लोगों अज अरिशियां ते सोने दा दीदार कराया जाना अज सारे नबी किबला मेरे वाल वेखो जी इंज खलोते ने बाबा जी जदों हजूर दी सवारी जबरील लैके आए ना ते लैन विच जेड़ा सब नालों पहला खलोता सी ओ यूसुफ आए हाय इत्थे इत्थे लुत्फ लिया जी मेहरबानी जेड़ा सब नालों पहले नंबर ते खलोता इस्तिकबाल वास्ते उन्हां दा नाम हजरत यूसुफ अलैहिस्सलाम है आ मेरे वाल वेखियो जी जनाबे यूसुफ का इन्ना हुसन सी बाबा जी 3 महीने बंदे जनाबे यूसुफ नूं वेंदे रहंदे सन तो भुख नहीं सी लगदी आए हाय 3 महीने खलकत रजी वेख यूसुफ किनानी जनाबे यूसुफ जी कहते पै गया ना अपने चेहरे तो पर्दा हटा छड़िया आ सुनो जी गल फरमाया आओ वेखो यूसुफ नूं ते लोग जनाबे यूसुफ का हुसन वेख के रजदे रहे किसी ने भुख ही ना लगी अज ओ यूसुफ खलोता पहले नंबर पे आए हाय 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 उच्ची बोलो जरा सुभान अल्लाह आज किबला ओ नबी खड़ा कि मैं ओनू वेखना है जिदे बारे रब पे आंदा यूसुफ तू तो कुछ भी नहीं जे हुसन दी तस्वीर वेखनी है तो अज यार आ रहे आए हाय हाय जी जी बसरूर आ लियो अज महबूब आ रहा जे हुसन की तस्वीर वेखनी है तो फिर वेखी इत्थे बाबा जी जुमले सुनियो अल्लाह की कसम दिल अंदर ताज़ा हो जाएगा रूह ताज़ा हो जाएगी मेरे नबी चलदे चलदे जदों सवारी रुकी है मस्जिद अक्सा दे अंदर हजूर थले तशरीफ लैके आए तवज्जो करे आ रहे अगे अल्लाह दे नबी यूसुफ हथ बन के खलोते ने चेहरा झुकाया है जबरील यूसुफ दे कोल आया बाबा जी गल जाया ना करो जबरील यूसुफ दे कोल आया ठोडी ते हाथ रख के आंदा चेहरा चुक ले माही आ गया चेहरा उठा ला मोहम्मद आ गया है चेहरा उठा ला अहमद आ गया है ओए लोगों अल्लाह दी कसम रोतर भी जाती है ओए अल्लाह दे नबी ने चेहरा उठाया है अखां जनाबे हुजूर दे चेहरे ते लग गईयां ने टिक टिकी ला के वेखी जा रहे टिक टिकी ला के वेखी जा रहे ओए अल्लाह दा नबी यूसुफ अखां नहीं चमक रहा जबरील आंदा खैर आंदा जबरील खैर है बड़ा हुसन ते मान सी हज मोहम्मद दी तस्वीर वेखी हज मन गया वा हज मन गया वा हज दुनिया नो कहना वा सरकार जे सोना इकोटले दे यार थोड़ी सरकार जे सोना आया ना आना है
सरकार जिया सोना जी जी जिदे हाथ बुलंद ने अल्लाह ओदे मुकद्दर बुलंदी करे अल्लाह ओदे नसीब बुलंदी करे छड़े सरकार जिया सोना आया है ना आना है बोलो बोलो सरकार जिया सोना आया है ना आना है ना रब ने बनाया जी बाबा अल्लाह दी कसम है मेरे नाल एक बारी सारा मजमा हजूर दी शान विच ही बोल के आखे है ना रब ने बनाया है ना रब ने बनाना है ना रब ने बनाया है हाथ बुलंद करके एक बारी सारे भावें कोई मौलवी है भावें कोई आम है भावें कोई नमाजी है भावें हाजी है ते मोहम्मद दा मंतादार है ते मोहम्मद दा नौकर है इस वास्ते आने ना रब ने बनाया है ना रब ने बनाना है ना रब ने बना जी बाबा ना रब ने बना उस बाबे दी उम्र देखो ते नबी दे इश्क विच खलो गए आंदा मदीने आलिया वेख ले मेरी उम्र वेख ले मेरी दाढ़ी वेख ले मैं सारे पसरूर दे सामने हाथी चुक के आना ना रब ने बनाया है ना रब ने बनाना है मैं क्यों फ्रांस दे कुतियो सुन लो ओ यहूदियो सुन लो ओ ईसाइयो सुन लो साडा नबी एडा सोना है ना रब ने बनाया है ना रब ने बनाना है बड़ी बात यार ना रब ने बनाया है ना रब ने बनाना अल्लाह दा कुरान दा वद्दुहा वल्लैल इज़ा सजा कुरान सुन के अल्लाह दा कुरान सोने दी तस्वीर बयान करे अल्लाह दा कुरान आंदा वद्दुहा वल्लैल इज़ा सजा अल्लाह फरमा रहे हैं यदुल्लाहि फौका ऐदीहिम अल्लाह फरमा रहे हैं मा ज़ागल बसर अल्लाह फरमाना सोनिया तू आप भी सोना है तेनों बनाना ला भी सोना है सुभान अल्लाह सुभान अल्लाह हजूर जा सोना है कुछ ही बोलो असी उन्हें कुत्तियां नूं दसना चाहते हो गुस्ताखो तुसी लख खा के बना लो हजूर दी शान विच फर्क बोलो बसरूर वाले हो हजूर दी शान विच फर्क नहीं पा सकते ये महबूब होवे जिन्हों रब ने कोल बुलाया ओ तुहाडे नबी नूं कोहे तूर ते बुलाया ते साडे नबी नूं अरशां ते बुलाया इत्थे जुमले सुनियो बाबा जी गल बड़ी वड्डी है अल्लाह दे नबी ने जब यूसुफ अलैहि सलाम ने देखिया ते तकदे रह गए आखन लगे तू तो कुछ नहीं तू तो कुछ नहीं हजूर फरमाने यूसुफ खैर जी आका खैर है अज वेखिया तो पता लगा वाकई तुहाडे सदके अल्लाह कायनात बनाई है सुभान अल्लाह सुभान अल्लाह तुहाडे सदके अल्लाह कायनात बनाई है बाबा जुमले सुनियो नमाज का टाइम से हुण मुसल्ले ते कौन खड़ा होवे शरीयत आंदी है मुसल्ले ते वो बंदा खड़ा होवे जिहड़ा इल्म विच सब नाल ज्यादा होवे सुभान अल्लाह जुमले सुनियो जी अगर इल्म विच सारे बराबर ने फिर शरीयत की आंदी है जिहड़ा तकवे विच सब नाल अगे खड़ा होवे अगर तकवे विच भी सारे बराबर ने फिर शरीयत की आंदी है फिर शरीयत आंदी है जिहड़ा तुहाडे विच सारियां तो सोहना है ना चंगा कुरान पढ़दा होवे खड़ा होवे बाबा जी किन्ने नबी सन सवा कमो बेश सवा लाख कमो बेश घट भी हो सकते हैं ज्यादा भी हो सकते नबी उथे खड़े सन नमाज दा वेला जमात खड़ी हो गई नबियां ने सफा दुरुस्त कर ली जबरील पहली साफ के अगे खलोता है हुण हर नबी सोची पिया कि अगे किने खलोना है हाय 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 जरा उची आखियो बसरूर वाले
ہر نبی پہ سوچدا اگے کون کھلوے، امامت دے مسلے تے کون کھڑا ہوے. میرے وال تکیو جی، سارے نبی شان والے نے. تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. اللہ فرماندا اساں کئیاں نو کئیاں تے مرتبے دتے. اگے کون کھلوے؟ ایتھے توجہ کریو. آئے ہائے ہائے، اگے کون کھلوے؟ جبریل نے نا حضور دے بازو تے پھڑ کے مسلے تے کھڑا کر چھڑیا. ایتھے بھی میرا نبی اول ہے، ایتھے بھی میرا نبی، بولو ایتھے بھی میرا نبی. اسی واسطے تو حضور فرماندے سن میں اول بھی ہاں تے میں آخر بھی ہاں. اول بھی ہاں تے خلق سب نال پہلا ہویا. آیا سب تو، آیا سب تو. اے جملے سنیں بابا جی. حضور مسلط کھڑے ہو گئے، نماز پڑھائی. مختصر کراں، اے معراج دا موضوع جڑا گھنٹے ڈیڑھ چ نہیں پڑھنے والا. سانو 2 مہینے لگتے نا اتنے اپنے مسجد جمعے والے دن. معراج دا موضوع پھر بھی کمپلیٹ نہیں ہوتا، بڑا وسیع ہے. میں بالکل چیدہ باتیں عرض کر رہے ہیں، جملے سماعت کرے. جماعت ہو گئی، حضور جا رہے بابا جی براق تے. پہلا آسمان آیا، کیڑا؟ جبریل نے دروازہ کھڑکایا. فرشتہ پوچھنے لگا کون؟ انہیں کہا آنا جبریل. جبریل انہیں کہا کلے ہی؟ انہیں کہا نہیں. آئے ہائے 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 جی پسرور والے سونا سنیا جے مول پایا جے یار، سونا سن گئے ہو. کلے ہی ہو؟ نہیں. کون جے نال؟ فرمایا اللہ دا محبوب. آئے ہائے کون ہے نال اللہ دا؟ کون ہے نال اللہ دا؟ اللہ دا محبوب ہے نال. فرشتے نے دروازہ کھولیا. جی ویلکم، بسم اللہ، جی آیا نو اپنی زبان اندر کما مرحبا، بسم اللہ کریے. حضور پہلے آسمان تے، پہلے تو دوسرے تے، دوسرے تو تیسرے تے، تیسرے تو چوتھے، 7ویں آسمان تے گئے. اللہ نے فرمایا جبریل جی مولا. فرمایا یار دا نوکر بن کے نا جنت دی سیر تے کرا. آئے ہائے یار دا نوکر بن کے جنت دی. قرآن دی آیت پڑھی سی سبحان الذی اسرا. سیر سیر بابا جی تو پتہ سیر وچ غم، سیر وچ پریشانی. بندے سیر پریشانی کیوں لین واسطے جاندے نے کرن، بندے خوش ہون واسطے سیر کرن جاندے نے کہ یار اسی کرو تازہ گھر مصیبتاں پریشانیاں وچ گھیرے ہاں، چلو بچو اج تانوں سیر کرا کے لے آئیے پارک دی. لوگ بچے کھڑدے نے آپ ہی جاندے نے خوش ہون واسطے، طبیعت راضی کرن واسطے. اللہ نے محبوب نو راضی کرنا سن، طبیعت راضی کرو. جڑی کافراں گلاں کیتیاں سن حضور دے ذہن چ بیٹھیاں سن. اللہ نے فرمایا تو آ جا. ایتھے حضرات جملے سنیا جے. جدوں جبریل امین جنت وچ جا کے لے کے گئے نا تے حوراں ساریاں کٹھیاں ہو کے آ گئیں. آئے ہائے ہائے ساریاں کٹھیاں ہو گئیں. حضور سانو بھی کچھ دیو. بابا جی ایتھے سلطان بہو والے پیر آ جان، ایتھے داتا صاحب والے پیر آ جان، ایتھے پاک پتن والے پیر آ جان. سارا پنڈ کٹھا ہو جاندہ، سارا شہر کٹھا ہو جاندہ. سارے کہنا حضور ساڑھے واسطے بھی کوئی نظر کرم کرو، حضور ساڑھے واسطے بھی کرو. جدو رحمت العالمین جنت وچ گئے نا ساریاں حوراں جمع ہو کے آ گئیاں. کوئی آکھے حضور مینوں بھی کچھ دیو، کوئی آکھے مینوں بھی. میرے نبی نے کسی نے حضرت عمر عطا کیتے. ویکھو جی ویکھو حضور دی خیرات ویکھیا جے. کسے نو حضرت عمر، کسے نو حضرت ابو بکر، کسے نو حضرت طلحہ، کسے نو حضرت زبیر. جڑے سردار ہو نا تانوں پتہ ہو بعد وچ ہوندے. جڑی حوراں دی سردار سی نا صوفی صاحب، وہ بعد وچ آئی. انہیں سونے دے سامنے چولی کیتی. انہیں کہا ساریاں نو دتا جے سانو بھی دیو. ساریاں نو دیتا جے حضور سانو بھی دیو. ایتھے بابا جی جملے سنن والے نے رب کعبہ دی قسم ہے، جملے بڑے بڑے نے. جدوں بابا جی جنتاں دی حوراں دی سردار میرے نبی دے سامنے آ کے ہاتھ جوڑے نے. عرض کردی کملی والیا سونیا کسے نو ابو بکر دیتا نے، حضور کسے نو عمر دیتا نے، حضور کسے نو عثمان دیتا نے، حضور کسے نو زبیر دیتا نے. کملی والیا میں حوراں دی سردارا، حضور میری جھولی وچ بھی کچھ پایا نے. حضور مسکرا کے آندے نے جانی حوراں دی سردارے اپنے مقدراں تے ناز کر لے، تینوں اسی اپنا بلال دینے آ.
تینوں اسی اپنا بلال دینے سنو پسرور آلیو جا تینوں اپنا غلام بلال دیتا ہے حوران دی سردار پریشان ہو گئی آکھن لگی حضور کی گل کسے نو سونے سونے عطا کیتے کسے نو عمر ورگا کسے نو ابو بکر ورگا کسے نو عثمان ورگا حضور منو کالے رنگ دا بلال دیتا ہے میرے نبی نے فرمایا خاموش ہو جا تے اساں پی آکھیا ہے اساں بلال کولوں ہجے پوچھیا نہیں پتہ نہیں انہیں دنوں قبول کرنا کہ کوئی نہیں جی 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 قبلہ یہ دسی آپ کہہ رہے ہیں جب اساں جا کے مکے پوچھنا بلال ایک بار اچھی بولے سبحان اللہ حوران دی سردار اسمان کو حضور ایڈا مرتبے والا فرمایا تنوں پتہ ہی نہیں بلال کون اما گل پوری کرنی ہے جیڑی جنتاں دی سردار نہ میرے نبی نے کیتی بابا جی سیر ہو گئی قبلہ جملے سنے آخری گل کر لگا سیر ہو گئی اللہ دے عرش دے کول جبریل آندہ حضور میں ایتھے تک سدرۃ المنتہا جبریل دا آخری مقام ریڈ زون بارڈر جبریل اگے نہیں جانا نہیں حضور جبریل کیوں حضور اے میرا بارڈر اے ریڈ زون ہے ایتھو ایک قدم ہی اگے مینوں اجازت نہیں حضور جے قدم پٹانا تے پر آئے ہائے پر امام جلال الدین سیوطی فرماندے نے اوے جبریل جا تو کیڑی گل کر چھڑی سی رب کعبہ دی قسم مکیوں نال ٹریا تے سدرۃ المنتہا تے رہ گیا فرمایا مینوں رب کعبہ دی قسم اٹھا کے آنا جبریل جے سونے دے نال ٹر جاندا تے پر سڑنا ہی کوئی نہیں سی جے حضور نال ٹر پیندا تے پر جدوں خود ہی نال سی محبوب گل سنیو بابا جی جبریل ٹھہر گیا حضور چلدے جا رہے اللہ نے فرمایا ہور نیڑے کعبہ قوسین او ادنا اے جملے سنیو علماء تے قرآن کہندا وے کہ اینا کو فاصلہ رہ گیا اللہ تے نبی دے درمیان قرآن جے کوئی ہیراں جا نہیں پڑھدا پیا اللہ تے مصطفیٰ دے درمیان اینا کو بابا جی فیصلہ رہ گیا اے تیر کمان ہوندی تیر کمان جدے وچ تیر رکھ کے چلائی دے او انج بنی ہوندی بابا جی کوش دی طرف ایک پاسوں لے کے تے دوسرے پاسے تک جنہ درمیان وچ بابا جو دھاگا نہیں ہوندا دھاگا جنہ او فاصلہ ہے نا اس تو بھی تھوڑا رہ گیا قرآن اے نہیں کیا کہ انہاں کعبہ قوسین او اد بولو او ادنا دا مطلب کی ہے اس تو بھی تھوڑا آج تک کوئی بیان نہیں کر سکیا کہ اس تو تھوڑا کنا سے کوئی بندہ میں نو لے کے آؤ کوئی مفسر لے کے آؤ کوئی محدث لے کے آؤ جنہیں لکھیا ہوئے کہ نبی پاک اللہ دے کنے قریب گئے قرآن نے صرف اینا بیان کر چھڑیا کہ اس کو بھی تھوڑا فاصلہ رہ گیا اے نہیں کہ بیان کر سکے کہ رہ کنا گیا اے جان والے نو پتا سی یا لے جان والے نو پتا سی ہائے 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 جی قبلہ گل مک گئی جملے سنیا جی دیدار کرایا فرمایا محبوب جی تو محبوب کو لوندے کوئی تحفہ لے کے ہوندے بابا جی سنیو محمد صلی اللہ گل بس 4-5 منٹ رہ گئے جملے سنیو تسی کی لے کے آئے عرض کیتی ربا میں تیری بارگاہ وچ او تحفہ لے کے آ گیا جڑا تیرے کول کوئی نہیں بولو بولو جڑا تیرے کول جڑا تیری بارگاہ وچ اللہ نے فرمایا جبریل سونا مصطفیٰ وہ کیڑی چیز ہے جڑی میرے خزانے وچ کوئی نہیں جڑی میرے کول کوئی نہیں تو لے کے آیا ہے فرمایا ربا تنو کیا نا کوئی نہیں سونیا دس دے صحیح آئے ہائے ہائے پھر محبوب بولے ہیں التحیات للہ والصلوات والطیبات آج لوگوں نے پتہ نہیں لگا کہ نماز ہے کی چیز ہے اللہ دی قسم رب کعبہ دی قسم جملے سنیا جائے جدو محبوب نے اللہ دے سامنے ہاتھ جوڑ کر عرض کی تھی یا اللہ میں تحفہ وہ لے کے آیا جڑا تیرے کول کوئی نہیں اللہ فرمایا او کیڑا ہی عرض کی تھی یا اللہ میں تیری پاک بارگاہ وچ عاجزی لے کے آیا بابا جی کی لے کے آیا اے میرے سامنے بابے جڑے بیٹھے نے بولے کی لے کے آیا
سارے تقریر سمجھ رہے ہو، میرے بزرگ سمجھ رہے ہیں، پک کر رہے ہیں گل عاجزی، اللہ کو عاجزی کوئی نہیں، اللہ کو تکبر ہے، المتکبر اللہ دی ذات ہے۔ سورۃ حشر پڑھ کے دیکھو، هو اللہ الذی، پورا پڑھو تو پتہ لگ جائے گا۔ اللہ فرماندا ہے تکبر صرف میری ذات وچ، دنیا والے تکبر نہیں کر سکتے۔ تکبر ہے عاجزی اللہ جو، اللہ نے کدے سامنے عاجزی کرنی ہو، علی کل شیء قدیر ہے۔ اچھا بڑا سونا تحفہ لوندا ہے، اللہ فرماندا سانو قبول ہے، اسی بھی دئیے، یا اللہ تیری مرضی ہے۔ فرمایا جا پھر اپنی امت واسطے 50 نمازاں لے جا۔ اے بابا جی جملے سماعت کرو، رب کعبہ دی قسم ہے، نمازاں لے جا۔ امام قرطبی اور امام رازی تو لے کے ملا علی قاری تک کائنات دے لوگ لکھ دینے، علماء لکھ دینے، 50 نمازاں لے کے حضور آئے تے رستے وچ کیڑا نبی حضرت مینوں ایک بندہ آکھن لگا کہ نبی پاک کو نہیں سی پتہ کہ میری امت نے نہیں پڑھنی۔ اعتراض کیتا نا، بڑا بڑا اعتراض سی۔ جملے سنے ہو، کوئی بندہ کہہ سکتا پیچھے کون، اب باہر کڈو بچے، اے جملے سماعت کرے ہو جی۔ میں تانوں پہلا کہہ سی انہاں نوں نہیں پتہ کی ہو رہا ہے، بندے سیانے جڑے اگے بٹھایا کرو، پتہ لگے کی گل ہو رہی۔ حضرت موسیٰ نوں پتہ سی کہ تہاڈی امت نے 50 نہیں پڑھنیاں، تے جڑا موسیٰ دا بھی سردار ہے انہوں اے اعتراض کر لگا، تسی جی معراج دے موقع تے بیان کر دیو، یہ حضرت موسیٰ نے آکھیا نہیں پڑھنیاں گھٹ کر کے لے آؤ، نہیں پڑھنیاں کٹ کر کے لے آؤ۔ جملے سماعت کرو، میں کہا چلیا تینوں پتہ ہی کوئی نہیں۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، اے موسیٰ نوں کھلارن والا بھی رب سی۔ او کوہ طور دی گل میں شروع کیتی سی، کوہ طور دی۔ اللہ نے فرمایا تو سانو ویکھ نہیں سکدا، اللہ نے فرمایا موسیٰ جی کھلو جا راہ وچ، یار میرے کولو آوے گا، یار دے چہرے تے خدا دی تجلی ہوئے گی، جدو تیرے کولو ہوئے گا نالے تجلی ویکھی تے نالے پھر یار نو میرے وال بھیجے۔ ہائے ہائے ہائے، جنوں سمجھ لگی ہو ایک باری بولے سبحان اللہ۔ نالے یار دی تجلی ویکھی تے نالے پھر موڑ کے بھیجی، کیونکہ اسی بھی یار نو بار بار ویکھی ہے۔ ہائے ہائے، اسی بھی یار نو مٹھل منخار نو ویکھیے، سونے دے چہرے نو ویکھیے، بار بار گئے، کنی واری گئے 9 واری، ایک واری جان نال 5 نمازاں گھٹ ہو گئیاں، 9 5 45 گھٹ ہو گئیاں، 5 رہ گئیاں۔ یا اللہ 5 رہ گئیاں نے، فرمایا تو ساڈے کول آیا سی تیری لاج رکھنے ہیں، جا محبوبہ اپنی امت نو کہہ دے، اے تے اساں بہانہ بنایا سی نا آن جان دا، جا اپنی امت نو کہہ دے پڑھیا 5 ہی کریا جے، اسی لکھاں گے 50 دا ثواب۔ واہ سونیا، واہ سونیا، تیری شان تو کائنات دی عزت قربان کر چھڑا۔ فرمایا جا یار اپنی امت نو کہہ دے اسی نس کر چھڑنے ہیں تیری امت واسطے، 5 پڑھن کرنا سی آکھاں گے 50 لکھو، پڑھنے 5 ہی لکھیاں 50 جاندیاں، کدے بدلے حضور دے، کدے بدلے ایتھے بابا جی جملے سنیو، حضور معراج کر کے واپس آ گئے، سارے غلام کھڑے نے، سونیا اللہ نے ویکھیا جی، فرمایا ویکھیا، آئے ہائے ویکھیا، کس طرح دا؟ فرمایا بڑا ہی سونا ہے، بڑا ہی سونا ہے۔ سارے بیٹھے نے تے نبی پاک نے بلال نے آواز ماری، آئے ہائے ہائے ہائے، جڑے ستے نے انہاں نال میری گل نہیں، یا جدا دھیان دکان تے ویاں گھر ہے اودے نال، جڑا بیٹھا حاضر ہے اودے نال گل ہے۔ اللہ دے نبی نے بلال نو آواز ماری، فرمایا بلال آ جا، جی آقا حکم آئے، جی سردار حکم آئے، جی لجی پالا حکم آئے۔ فرمایا بلال تیرا سودا کر کے آئے یار، بلال دس تینوں قبول کے کوئی نہیں، حرج کی کملی والی حکم کرے آنے۔ فرمایا کسے نو صدیق دے آیا ہوئے، کسے نو فاروق دے آیا، کسے نو عثمان دے آیا۔ فرمایا بلال ہوران دی سردار خیرات لین آئی ہے،
ओए सोना बिलाल असा होरां दी सरदार नु तेनों दे छड़िया है। हजरत बिलाल दी अखां विच अथरू जारी हो गए। ओए पसरूर दी सरजमीन लिया है मेरे नबी ने बिलाल नु जफा मार लिया है। हजूर फरमांदे ने बिलाल क्यों रोया है। रो के अर्ज करदा कमली वालिया सोनिया मैनू बच्चियां ने पत्थर मारे ने हजूर मैं बर्दाश्त करदा रहा। कमली वालिया मेरे गल विच पटे पा गए है। मक्के दे चौधरियां ने गलियां विच घसीटिया है। हजूर बर्दाश्त करदा रहा। कमली वालिया उमैया गरम पत्थर रखदा रहा है। हजूर गरम कोले मेरी जुबान ते रखदा रहा है। कमली वालिया मैं हिलिया नहीं हजूर इतराज नहीं कीता पर कमली वालिया उस हूरां दी सरदार नु कह छड़िया रे है। बिलाल ने सौदा हूर वास्ते नहीं कीता मोहम्मद वास्ते कीता। साउंड वाले अल्लाह तैनूं सलामत रखे। पहला साउंड वाला जिहड़ा वो भी दाद पै दिंदा है अल्लाह तैनूं सलामत रखे। असां सौदे हूरां वास्ते नहीं कीते। तो मैं एक गल तुहानूं पसरूर वाले दस छड्डां जन्नत दे लालच पिछे ना पिया। एक गल मैंबरां तो बयान नहीं होंदी हुण मैं निकल गई जुमले समाप्त करो गल वड्डी। जन्नत दे लालच पिछे नमाज ना पढ़िया होंदा इंज ही है। 100 चों 99.9% नमाजी ऐसे ने जिहड़े जन्नत वास्ते नमाज पढ़ते जे ते जन्नत वास्ते रोजा रखते। सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं भी तुहाडे विच शामिल हां मैं बाहर नहीं है पर गल बरीक जिहनूं समझे। जन्नत वास्ते नमाज नहीं जन्नत वास्ते रोजे नहीं। वो मैं क्या जिन्हें जन्नत बनाई है ओहदे वास्ते करो। जिहड़ा जन्नत दा मालिक है ओहदे वास्ते करो। जन्नत चीज ही कोई नहीं। जदों रब मिल गया जन्नत की चीज। जदों रब मिल गया जन्नत। इत्थे बाबा जी नबी बाग ने फरमाया मैं रब नूं वेख के आ बड़ा ही सोहना है बड़ा ही सोहना है ते बड़ा ही हसीन है। इत्थे हजरत पीरे बाहू रहमतुल्लाह अलैह ने तर्जमा पेश किया तो मैं वो शेर थोड़े सामने पढ़ के उस तो बाद इजाजत जुमले समाप्त करे आज। रब्बे काबा की कसम है हजरत पीरे बाहू ने बड़ा प्यारा नक्शा बयान किया बहुत ही आला नक्शा बयान किया। हजरत पीरे बाहू रहमतुल्लाह अलैह ने कलम उठाई है। हजरत पीरे बाहू फरमाते ने बे बिस्मिल्लाह में अल्लाह दा तेवी कहना है बाहरा हो नाल शफात सरे में छुट सी आल में सहारा हो हदों बेहदे रोए नबी दे जिस दाएं दे पसारा हो हदों बेहद दरूद नबी दे जिस दाएं दे पसारा। किसी नूं पता ही नहीं हजूर दा पसारा किथे मकाम किथे वे। मकाम महमूद मेरे मुस्तफा दा मकाम है। जिंदगी रही तो मौके मिले तो दसांगा कि मकाम महमूद किनू कहंदे ने। इत्थों गल अगू शुरू करांगे। अल्लाह दी पाक बारगाह दे अंदर दुआ करना अल्लाह इस निकम्मे दा पढ़ना तुहाडा सुनना अपनी पाक बारगाह दे अंदर कबूल फरमाए। जिन्हां महफिल सजाई इंतजाम कीता अल्लाह सब दा महफिल सजाना इंतजाम करना कबूल फरमाए। बड़ा सोहना इंतजाम बड़ा सोहना तुसां सुनिया। अल्लाह तमाम बुजुर्गां दा बैठना कबूल फरमाए। दरूद सलाम वास्ते एक शेर उस तो बाद इंशाअल्लाह